استاد محترم دعا کروان لگے سن، صرف آخری شعر سن لو پھر اس تو بعد انشاءاللہ میں اپنی بات ختم کراں۔ نبی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، نبی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، اچھی ذات اللہ دیئے کائنات اللہ دیئے، برائیاں نو اچھائیاں وچ بدلے ایسا قدیر وکھا مینوں، نبی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، زمان دسی علاج لیا آیا سی انہیں اپنا ہی کرایا سی، خطبہ سن دیا ہی کلمہ پڑھے ایسی تقریر وکھا مینوں، نبی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ ہن تو امتحان وچ نہیں پانا چاہیے، استاد محترم دعا فرما دیندے نے، اللہ تہاڈی دنیا آخرت بہتر فرمائے۔